بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کی حال آ سجناں جی مترو، ٹھیک ٹھاک ہو؟ امید کرنا کہ تسیں اللہ پاک دے فضل، کرم، شکر اور رحمت دے نال بالکل ٹھیک ٹھاک ہووگے۔ میں تہاڈا بندہ ناچیز اشفاق احمد اور تسیں دیکھ رہے ہو پنجابی آفیشل ٹی وی۔ فرسٹ آف آل، بہت ہی خوبصورت موسم دے نال کرنے آں اج دے ولاگ دا آغاز۔ ولاگ دا آغاز جناب ایہہ ہے کہ اج فیر افطاری جیہڑی ہے اوہ سیالکوٹ دی طرف ہے۔ بہت ہی ساڈے پیارے دوست نیں، بڑے پیارے بھائی نیں، کزن وی نیں، اوہناں دی طرف افطاری ہے۔ تے جناب والا، فرسٹ آف آل، پہلے نمبر تے ساڈی پانی والی موٹر جیہڑی ہے اوہ سڑ گئی تے رات دی۔ راتیں 11 وجے سیالکوٹوں پانی والی موٹر لے کے آئے آں، راتیں فٹ نہیں کیتی۔ پہلے نمبر تے موٹر فٹ کر لئی اے اور دوسرے نمبر تے موٹر فٹ کرن توں بعد جانا فیر سیالکوٹ جناب والا۔ اوتھے ساڈا نا جیہڑا نا میٹر بجلی والا اوہ بلاسٹ ہو گیا بارش دی وجہ توں کر کے، تے اوہدی ایپلیکیشن دین جانا اے۔ اوہ جنہاں دے ناں the matter ہے، جنہاں جگہ تے اسیں رہ رہے آں، رینٹ دی جگہ لئی دی ہے، اوہناں نوں نال لے کے تے جانا ہے ایتھے نا سیالکوٹ میٹر the application دین واسطے۔ تے اوہ میں پہلے موٹر فٹ کر لینے آں، فیر اس توں بعد جانے آں جناب والا سیالکوٹ میٹر the application then. فیر عصر توں بعد فیر سیالکوٹ جانا پینا جناب والا افطاری واسطے۔ اج ساری دیہاڑی جیہڑی آ اوہ بزی بزی جا رہی ہے۔ ہن ساری انشاءاللہ سچوئیشن آ تہاڈے نال ضرور شیئر کراں گے کہ ایہہ سین بنیا۔ فی الحال جناب والا موٹر فٹ کر لئیے۔ پرانی موٹر جناب لاہ کے اوہ رکھ دتی ہے تے نویں موٹر جناب والا ایہہ تے فٹ کر رہے آں ہن۔ کاریگر لگے دے نیں فٹ کرن۔ ربڑ صحیح، ربڑ ایسا نا۔ تے جس طرح مرضی لا دے۔ الحمدللہ جی، موٹر آپے فٹ کر لئی ہے اور موٹر نے پانی وی چک لیا، الحمدللہ۔ اچھا تے دوستو، ایہہ چٹا مال جناب والا مک گیا تے گرین مال جناب لگے آں پچھے لان، تسیں ویکھ رہے ہو۔ اور جناب والا شہباز صاحب جی چھریاں کس رہے نیں، دو لاہ کے نیں چھریاں نویاں کیتیاں نیں، تیز کر کے دو کس رہیا چھریاں۔ 2 کلے، دو ہی چاڑھیاں نیں نا؟ دو چاڑھیاں نیں؟ ٹھیک ہے۔ کنا کو مال پلیاں؟ 20، 25 ہے نیں۔ چلو کڈھو یار ایہناں نوں۔ اوہ لیبر جناب آ گئی ہے، منڈے جناب پلیاں شلیاں لیا رہے نیں۔ اسیں موٹر جیہڑی ہے الحمدللہ فٹ اسیں کر دتی ہے۔ سیالکوٹ جناب والا جا رہے آں واپڈا آفس، اوتھے جا کے ویکھدے آں کی معاملات بندے نیں اور اپنی ساری آرام کہانی اوہناں نوں سنانے آں اور جا کے پچھنے آں کی صورتحال بننی ہے۔ اچھا تے جناب والا، سیالکوٹوں واپڈا دفتر ہو کے آئے آں، ساری اوہناں نوں آرام کہانی سنائی ہے۔ اوہناں نے کہیا کہ جی 2-3 دن دے وچ وچ تہاڈا میٹر جیہڑا ریپلیس ہو جائے گا، میٹر اسیں لا دیواں گے، تسیں جیہڑی فیس آ جی اوہ پے کر دیو۔ فیس اسیں پے کر آئے آں اور 2-3 دن تک انشاءاللہ ساڈا میٹر لگ جائے گا۔ اس بعد جناب کارخانے پجے تے اک گڈی آ گئی ہے ڈھکناں دی، اوہ لوڈ کر لئیے۔ لوڈ کرن توں بعد فیر جناب والا نماز ظہر دا وی ٹائم ہو جانا۔ لو فیر جناب والا، ڈھکناں دی گڈی لوڈ لئی آ کر تے ہن ٹائم ہو گیا نماز ظہر دا۔ پہلے نماز ظہر ادا کر لئیے، باقی سارے معاملے نماز توں بعد۔ اچھا تے جناب والا، نماز ظہر ادا کر لئی آ اور تہاڈا بھرا جا رہیا بازار، اک بندے نوں پیمنٹ دینی ہے اور افطاری دا سامان لے کے آنا۔ 3:30 the time ہو گیا تے نماز عصر ادا کر کے سیالکوٹ فیر افطاری تے نکل جانا ہے۔ الحمدللہ جی، فائنلی رانا غفور صاحب دی فیکٹری پج گئے آں تے بہت لیٹ ہو گیا، پر سپیڈ مار کے آئے آں، لیکن ایہہ کہ افطاری توں پہلے پج گئے آں۔ کی نام ہے اپنا؟ علی رضا۔ علی رضا وٹو ہے، اپنے پکے سبسکرائبر نیں جناب والا۔ ماشاءاللہ جی۔ مزہ لگدا وا چنگا۔ ہاں، مزہ آیا۔ کنا کردا؟ کنا مزہ آیا؟ بڑا مزہ آیا۔ ایس ٹائم بھکھ لگی تے ڈسٹرب نہ کرو۔ افطاری توں بعد سب بھائی کزن جیہڑے نیں رانا صاحب دے آفس چ بہہ کے گپ شپ لا رہے آ۔ جناب افطاری کر لئی آ اور جیہڑے نا بھائی جی سارے جنے آہستہ آہستہ جناب جا رہے نیں واپسی۔ بشارت بھائی اور جیہڑا نا۔ ہاں جی جناب، کیسا رہیا افطاری دا پروگرام؟ مزہ آیا کہ نہیں؟ ماشاءاللہ جی، بڑا مزہ آیا۔ رانا صاحب نے بہت زیادہ اچھا انتظام کیتا سی ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ تے اللہ پاک اجر عظیم عطا فرمائے، انہاں دے کاروبار چ برکتاں عطا فرمائے۔ آمین۔ بڑا زبردست ہو گیا جناب، بہت مزہ آیا۔ ہاں جی بکر صاحب، تہاڈا کی ویو ہے؟ ماشاءاللہ، بڑا زبردست کیتا ہے رانا صاحب نے۔ چلو جی، ٹھیک ہے جناب، اوکے، اللہ حافظ۔ نکلو تے میں فیر موٹر سائیکل آ گیا۔ اوکے، بائے بائے جی، اللہ حافظ، فی امان اللہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ایہہ جی اپنے رانا صاحب نیں تے رانا صاحب نیں، ایہہ احمد بھائی نیں۔ ہاں بھئی احمد، ایہہ جی ساڈے احمد صاحب، سناؤ کیسا رہیا افطاری دا پروگرام؟ ٹھیک ٹھاک، مزیدار۔ مزہ آیا؟ مزہ آیا، بہت مزہ آیا۔ اچھا جی، تے کنیاں پلیٹاں چول کھادیاں؟ نہیں یار، ایہہ نہیں دسی دا۔ ٹھیک ہے فیر، اوکے، اللہ حافظ۔ نکلو فیر جناب، اسیں وی نکلنے آں۔ الحمدللہ جی، رانا صاحب نے افطاری دا بڑا ہی اچھا اک انتظامات کیتے سن۔ بہت زیادہ عوام جناب افطاری وی آئی سی تے ماشاءاللہ بہت ہی مزیدار جناب افطاری سی۔ سموسے، پکوڑے، چاول، رشین سالٹ، پانی شانی، ہر چیز جناب والا بڑا زبردست سی۔ اللہ پاک ذات مزید رانا صاحب دے کاروبار چ برکت اور رحمت عطا فرمائے، ساڈی دلی دعا ہے۔ ایہہ جناب رانا صاحب دا آفس آ۔ رانا صاحب، کیسے ہو تسی؟ ٹھیک ٹھاک ہو؟ ماشاءاللہ۔ خیر جی، بہت مہربانی جناب۔ تسی ماڑے جیہے ساڈے آشیانے تے تشریف لیائے۔ نہیں نہیں جناب، ایہہ کیہڑی گل ہے جناب، موسٹ welcome سر جی۔ تے جناب والا، ساڈی ہن افطاری جیہڑی ہے نا، اوہ اسی کروا رہے آں جمعے والے دن۔ تے تہانوں اج اسی انویٹیشن دا کارڈ جیہڑا نا فیس ٹو فیس دینے آں۔ میں صبح جانا گاؤں اپنے۔ ٹھیک ہے۔ تے کوئی شاپنگ وغیرہ کرنی ہے عید دی۔ آنا کدن واپسی؟ انشاءاللہ کوشش ہے کہ میں جمعرات والے دن یا جمعے والے واپسی آ جاواں۔ ٹھیک ہے۔ ہاں جی۔ تے جناب یار، ساڈی افطاری جیہڑی ہے نا، اوہ تسی ضرور اٹینڈ کرنی ہے۔ تے اسیں کرانی ہے جمعے والے دن افطاری۔ ٹھیک ہو گیا۔ اج دا ولاگ کرنے ایتھے ختم۔ اپنے میزبان بندیاں نے جیہڑا اشفاق احمد نوں اجازت۔ اپنا بہت سارا خیال رکھنا، دعاواں یاد رکھنا۔ فی امان اللہ۔ اوکے، اللہ حافظ۔